خلیفہ بلا فصل ہے، رب دا بڑا فضل ہے، خلیفہ بلا فصل ہے، رب دا بڑا فضل ہے، نبیاں دے بعد افضل صدیق دا زمانہ، صدیق دی صداقت نو جان دا زمانہ۔ اللہ رب العالمین فرماتے ہیں اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ اِذْ هُمَا فِي الْغَارِ۔ مولا کریم فرماتے ہیں دنیا کائنات دے لوگو، میرے پیغمبر دا صاحب، میرے نبی دا ساتھی ابو بکر صدیق کے قرآن اندر اللہ نے میرے نبی دے نال دوجے یار دا ذکر کر کے بھی اس باب دی گواہی دیتی ہے۔ اللہ اکبر قرآن دا تیسرا مقام ہے، فرمایا اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ، فرمایا جناب ہجرت دی راتی ایک میرا نبی ہے، دوجا نال نبی پاک دا صاحب کون ہے؟ وہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر دو یاراں دا ذکر کیتا ہے، وہاں صدیق تیری یاری نو سلام ہے، تیری یاری ایڈی پیاری ہے، ایڈی مبارک ہے، ایڈی پاکیزہ ہے، تیری یاری دیاں مثالہ رب نے قرآن چ دے چھڑیاں نے۔ اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا، فرمایا لوگو میرے پیغمبر دے نال میرے نبی دا صاحب، اللہ اکبر پہلے نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا ہے۔ یہ بھی دلیل ہے میری ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے خلیفہ بلا فصل ہون دی۔ صحیح بخاری دی روایت ہے، ایک عورت نبی پاک علیہ السلام کو آئی تے آ کے اپنا مسئلہ بیان کیتا، تے آقا فرماتے نے بی بی آج نہیں پھر میرے کول دوبارہ آئیں، تیرا مسئلہ حل ہو جائے گا۔ تے بی بی کہنے لگی اللہ دے نبی اگر میں دوبارہ آواں کی گارنٹی ہے کہ تسی موجود ہوو گے؟ سونیو میں دوبارہ آئی تسی نہ موجود ہوئے تے میں پھر مسئلے دا کی کراں گی، میرے مسئلے دا کی حل نکلے گا؟ سن لو میرے پیغمبر نے کی آکھیا، صحابہ موجود نے، میرے پیغمبر فرماتے نے بی بی اگر تو دوبارہ آویں تے مینوں اپنے کول نہ پائیں، میں نہ موجود ہوواں، یعنی میں انتقال کر جاواں، میں دنیا تو رحلت کر جاواں، تے بی بی پھر مسئلہ کوئی نہیں، تیرے واسطے صدیق حاضر ہوئے گا، تو اپنا مسئلہ ابو بکر صدیق نو دسی، تیرے مسئلے دا حال نکل آئے گا۔ یعنی میرے پیغمبر نے اپنی زندگی دے اندر اس عورت نو دس چھڑیا میرا نائب ابو بکر صدیق ہے، میں نہ گوما اپنا مسئلہ ابو بکر نو بیان کریں، ابو بکر تیرے اللہ دی رحمت نال مسئلے دا حال کٹ چھڑے گا۔ حضرات محترم لہذا اس بات نو سمجھو، اس بات تے اللہ اکبر ایمان لے کے آؤ، میرے پیغمبر دا پہلا خلیفہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اگلی حدیث تے غور کرے آجے، غالباً بھی صحیح بخاری دی روایت ہے، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اللہ دے نبی ایک باغ اندر نے، انج پانی اڑا کنوائیں، اللہ دے نبی ان دے چپنے پیر لٹکا کے بیٹھے ہوئے نے، حضور تشریف فرمانے تے میں جناب باغ دے دروازے تے کھڑا ہاں، دروازے تے دستک ہوندی ہے تے آقا فرماتے نے ابو موسیٰ دروازے تے ویکھ کون آیا ہے؟ جیڑا بھی آیا ہے اینو جنت دی بشارت دے دے تے اندر آن دی اجازت دے دے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں دروازہ کھولیا نا تے سانے بڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ موجود نے۔ میں کہ ابو بکر تینوں بشارتاں من، تینوں مبارکاں من، اللہ دے نبی تینوں جنت دی بشارت دیتی ہے، تو جنتی ہے، آج اندر لنگیا تشریف لے کے آنا۔ اللہ اکبر، حضرت صدیقی اکبر آگے، پھر دروازے تے دستک ہو گئی، آقا فرماتے نے ابو موسیٰ دروازہ کھولنا،
اور جڑا بندہ آیا ہے انہوں جنت دی بشارت دے دے خوشخبری سنا دے اور انہوں بھی اندر آن دے حضرت ابو موسیٰ فرمان دے میں دروازہ کھولیا جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ موجود نے میں کہ عمر تینوں مبارک ہوئے تینوں جنت دی بشارت ہوئے اللہ دے نبی تینوں جنت دی بشارت دیں دینے آج اندر تشریف لے کر کے آؤنا اللہ اکبر میں قربان جاما نبی پاک علیہ السلام نے اللہ اکبر بشارت دے دیتی اپنے یار نو میرے پیغمبر نے بشارت دیتی ہے آقا علیہ السلام نے فرما حضرت ابو موسیٰ فرمان دے نے پھر دروازے تے دستک ہوئی میں پھر دروازہ کھولن لگیا تے آقا فرمان دے نے ابو موسیٰ جڑا دروازے تے آیا ہے انہوں جنت دی بشارت دے دے تے نال دس دے تیرے تے مشکلہ آن گیاں تیرے تے مسائب آن گے اللہ اکبر فرمان دے نے میں دروازہ کھولے آنا تے نبی پاک دا دورہ دا مہاد حضرت عثمان رضی اللہ تعالیٰ کھڑے نے میں کہ عثمان تینوں بشارتوں اللہ دے نبی تینوں جنت دی بشارت دیتی ہے تے نال آقا فرمان دے نے عثمان تیرے تے ازمیشاں بڑیاں آن گیاں مسائب بڑے آن گے تکلیفاں آن گیاں تو صبر کرنا ہے محدثین نے اس حدیث مبارکہ دی شرح دے اندر لکھے آئے اللہ اکبر ایک خلافت دی ترتیب چلیے کیونکہ نبی پاک نے جڑی گل کیتی ہے عثمان نو بشارت بھی دے دے اور مشکلات دیاں گلاں دس دے کے مسائب آن گے حضرت عثمان وقت دے خلیفہ بنے نے تے آپ تے مشکلہ بڑیاں آئیاں نے آپ تے غم بڑے آئے 40 دن تک آپ نو کار اندر قید کر دیتا گیا ہے اور آپ دا کھان پین بند کر دیتا گیا ہے آپ نو جناب پانی بھی نہیں پہنچن دیتا گیا میرے عثمان روزانہ روزہ رکھ کے جناب اللہ اکبر گزارا کرتے رہنے عثمان قرآن پڑھ پڑھ کے 40 دن گزارے نے کار دے اندر قید ہو کے گزارے نے اللہ اکبر محدثین لکھ دینے اے جے تو مراد دئیے کہ ابو بکر پہلا خلیفہ میرا عمر دوسرا خلیفہ حضرت عثمان تیسرے خلیفہ رضی اللہ تعالیٰ عنہما میرے پیغمبر نے بیان کر دیتا ہے اللہ اکبر آقا علیہ السلام نے اس حدیث تمہیں واضح دلیل مل دیئے کہ ابو بکر خلیفہ بلا فاصلے ابو بکر اللہ اکبر پہلا خلیفہ ہے میرے پیغمبر دا صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ بیٹی صدیق دیئے زوجہ حبیب دیئے بیٹی صدیق دیئے زوجہ حبیب دیئے سونے نبی دا خادم صدیق دا گھرانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے نبیان دے بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ